اس ویلے نہ لائٹاں دی لوڑ نہیں رہی. مرزا بیدل ایک بہت عظیم صوفی شاعر ہے وہ ہے کہ بزم حضور شان تشد زحمت چرا اشک جلا دہندو شب را سحر کنن. او اللہ نے مقبول اور مصطفیٰ نے محفل نے خاص لوگ جس لے رونن تے اپنی پلکاں ہوتے پلکاں میں ہاتھ ہونے نا پلکاں اکھیاں جو انج نکلیاں جس طرح ہاتھ نکلے انہاں ہتھاں تے جس لے وہ اپنے اتھروں نے ڈالی سجانے نا اتھروں نے ڈالی انہاں پلکاں تے سجانے نا اس لے بزم حضور شان نہ کشت زحمت چراغ انہ اولیاء اللہ نے انہ خاصان بزم مصطفیٰ نے جڑی وہ محفل ہونی ہے اس ویلے وہ چراغ نہیں محتاج نہیں ہونی کہ دیوا آنو بتی آنو تیرے تاج رب وہ بیسن تے اللہ نہ تے رسول نہ ذکر کرسن نہیں اشک جلا دہندو شمیرا تہر کنن وہ ایک اتھرو سجانن اندر تو اتھرو کرنن تے شبیرا سہر کرن ساری رات دن بڑا چھوڑنن